بسم اللہ الرحمن الرحیم انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر۔ اللہ فرماندے نے انا انزلناہ فی لیلۃ القدر، بے شک اس قرآن پاک نو اسا لیلۃ القدر اندازے والی رات یعنی قدر لیلۃ القدر تاک راتاں دے اندر جڑی آندی ہے اس دے وقت نازل کیتا۔ فرمایا وما ادراک ما لیلۃ القدر، او تسی کی جان دے ہو لیلۃ القدر کی ہے، لیلۃ القدر کنو آندے نے، لیلۃ القدر دا مقام تے عظمت کی ہے۔ فرمایا لیلۃ القدر خیر من الف شہر، لیلۃ القدر تے او عظمتاں والی رات جڑی ماہ رمضان دے اندر ہے، ایسی عظمتاں تے مقام تے شان والی رات اس رات ایک رات ہزار مہینیاں دے نالوں افضل ہے، رات کے ہزار مہینیاں دے نالوں افضل ہے۔ تنزل الملائکۃ والروح فیہا، اس دے اندر اللہ پاک دے نورانی ملائکہ دا نزول ہوندا ہے، والروح اور روح یعنی کہ جبریل امین دا نزول ہوندا ہے، بِإِذْنِ رَبِّهِم مِّن كُلِّ امر۔ اللہ پاک زندگی دے فیصلے اس رات نو کر دیندے نے، زندگی دے فیصلے لکھے جاندے نے، کیڑے بندے نے کیڑا نصیب پانا ہے، کیڑے بندے نے کنی زندگی پانی ہے، کیڑے بندے نے کنا شان پانا ہے، کیڑا بندہ کنا لوگاں اندر لکھیا جائے گا، یعنی کہ مقدر بدلن والی رات لیلۃ القدر۔ اور ایسی رات اس رات دے اندر فرشتے نورانی ملائکہ جبریل امین دے سمیت زمین تے نازل ہوندے نے۔